بسم الله الرحمن الرحيم علي علي بن نصر الأشعري طالب الأولى لقاهر الرأي كل هم هم سير الجليل بولايتك يا علي يا علي يا علي يا قهر تقهرت بالقهر والقهر في قهرك يا قهر يا ذا البات الشديد انت القهر الجبار منتقم القوي الذي دعا شفاك وارتقامه أفوز أمري لله لها بصيرا بالعباد رب صل على محمد وآل محمد وعجل فرجا صلوات بآواز بلند پڑھو اللہ صلوات ایسی پڑھو جو مجلس جنت بن جاوے اللہ آؤ دیکھوں جھکے کے کو حسین دے نال کتنا پیارے آؤ دیکھوں جھکے کے کو حسین دے نال کتنا پیارے رسول دا سر ہی سجدے اندر پچھوں اصحاب دی قطارے رسول دا سر ہی سجدے اندر جڑے ہاتھ جا کے تائید کر سکتے ہو تاں بھی میرا دی جڑے بول کے زبان نال داد دے سکتے ہو تاں بھی میرا دی جڑے دعا دے سکتے ہو تاں بھی میرا دی رسول دا سر ہی سجدے اندر پچھوں اصحاب دی قطارے دیکھنا مینو اے صبح دی وقت مجلس دی ابتدا ہے مجمع دی آمد رسول دا سارے ہی سجدے اندر پچھوں اصحاب دی قطارے ہے ورد سبحان رب جل اعلی نہ کوئی حد دے نہ کوئی شمارے ہے ورد سبحان رب جل اعلی نہ کوئی حد دے نہ کوئی شمارے وے حسین دا کیا حسین خوش ہے حسین دا پشت تے سوارے حسین دا کیا حسین خوش ہے حسین دا پشت تے سوارے شہرہ دے دیکھنا میرے وے شہرہ دے ایڈو رسول ہے ایڈو اصول ہے ایڈو رسول ہے ایڈو اصول ہے ایڈو سجود ہے ایڈو نماز ہے ایڈو رسول ہے ایڈو اصول ہے ایڈو سجود ہے ایڈو نماز ہے سچیں دا بیٹھے بے نیاز خالق حسین کہ جے دا بے نیاز ہے تمہاری دعا صدقہ بابا جی ہو گئی اکبر دی شادی تے پہ گئی باغ تے لوٹی سنو دے پہ ہوئے لفظ آکڑا ہو گئی اکبر دی شادی تے پہ گئی باغ تے لوٹی رومن والا دنیا دا دستور ہے جدا کئی بھرا دی ہوئے نا شادی تے شادی دی خوشی اچ کانڈی دوجھے پھرا کو پوے نہ سہرے اکبر دی شادی دی خوشی اچ لوگا سجاد کو اتنا سہرے پوائیں واہ بھائی واہ واہ بھائی واہ بزرگا میں نہ کرا لکھ لکھ واری ادا اتنا سہرے پوائیں نے جڈو ہے پیو پتر کو رل کے چاونے پے گئے تیرے امام سجاد رو کے آدھائی باقی اللہ آر میرے کول چوین دے نہیں چوا گھن رومن آلے اکبر دی شادی دے سہرے پا کے اکبر دی جان ٹوریس شام آلے پاسے پتنی اوکھا شہر ہے جتا میری سین دی کنیز ران دی ہے ادھرات دا وقت ستی نہیں دیکھ کیا دیو زہر سچی ماں دی سچی دی دا واد ہے او سا کیا جلے میں اکبر دی شادی کرے سا نا اکبر دی برات تیرے گھارے چلے سا آج وہ وعدی اللہ لیہیاں منا لے دوسو غلام نار اللہ موسل دے شاہ دے بارو ان کے اکبر دی برات دا استقبال کرا رومن اللہ اللہ گواہے دیکھنا میں دو انہوں ازہر ٹورپیاں جنہ بزار چاوے تا عجیب رنگے آدھے میں صبح دا ٹائم آ اکبر دی برات دی انتظار واسطے رکاں رٹھم تا اکبر دی برات نہیں ہے دوپیر ڈھلن تا اکبر دی برات نہیں ہے دیگر دا ٹائم ہے ازہر دیکھ کے دا نوکراؤ وال جلوں جو اکبر دی برات
نہیں آندی اللہ گواہ ہے بزرگا دیکھی میں نو جدا کہ اکبر دی برات نہیں آندی اس ویلے عزیر دیکھ کے دے اکبر دی برات نہیں آندی نوکر دیکھ کے دے عزیر گھبرا نہیں دور دے آئے ہوئے جنجو کوئی میں دیر تھی وے دیے یا اکبر دی ماں دے پے کے چرکے آئے ہو سن یا بھیڑ بھیرا دا پلو بن دیا بزرگا دے رہاں دین جو دیر کر دیتی اسی رونا لے عزیر دے میں مرونیا یا تبل دی آواز کنہ تے پہنچی نوکر آدن مبارک ہوئی سامنے برات آ گئی لفظ برات دا نام آیا عزیر دے میں مرونیا آت منظر نہ دیکھا جدہ میں سر جا کے دید کی تیم نا دیکھنا میں لوے سر جا کے دید کی تیم لٹھم تا ہک ہک رسیت ست ست پردہ دار کہے دن پھر کہ ظالم گھوڑا تے سوارن ہتھ ہیں جی سانگا ہیں سانگا تے سر ہیں سر قرآن اندے پڑھ دن یہ دیکھ کہ دے ظالم کہیں دا بیڑا برباد کی تے آدھے تو کہیں دا پوچھ دیں آدھے میں پوچھ دا سا کی تھی اکبر دی برات میں لیے روڑا لے لفظ اکبر دی برات دا نام ہے یہ حرام زادہ حد دا اشارہ کر کے آدھے عزیر سامنے دیکھ یہ دروازے تے قیدی ہیں اے اکبر دی برات دے بہن وڈے کانٹی گئے عزیر دے میں مرونیا آتے منظر نہ دیکھا نوکران رک جاؤ میں نہ کہہ دیئے کلو پوچھیاں وہاں جو مطلب کی تھے اکبر دی برات میں لیے ہونے ان عزیر طور پہ تیرے 40 سال رات رونا لگ کہہ دی امام ایویں باکر دے مونڈا حلا کیا دے باکر لال غریب دے جی بابا سیدہ دے ہون کڑیاں تے متھا چلا سامنے دیکھ دادا عزیر پی آن دی متھا ساکو دیکھ کے گھبرا ونیے برداشت نہ کرے رومانا لڈویں پیو پتر کڑیاں تے متھا لایا عزیر قریب آیا سلام والا کیا دے کہہ دی میرا سلام امام کڑیاں تو متھا چاہ کیا دے علیکہ سلام جیو میرا جوان چاچا رومانا لفظ چاچے دا نام ہے عزیر دے میری آواز تا سنی ہوئیے ڈسا سکدیں وطن کتھئی غریب آدے وطن مدینہ نا پڑھدہ کتنا سوال کتنا باکر بھی مکیندہ پیان گھر چاہے انتظام کر اکبر دی برات آگئی ہے کرسیاں کلینہ پلنگ ایو کو جانا زمانت دے کے جدا اکبر دی برات کو اپنے گھر چکھنے نہیں بیٹھی اکبر دی برات کرسیاں تھے نہیں بیٹھی پلنگاں تھے نہیں بیٹھی کلینہ تھے اتھائی لاؤز آکھاں جا ان کیوں نہ آکھا جاندے جوان پتر مارے بنجن کرسیاں تھے نہیں باندے مٹی تے بہ گئی اما فیضائیں گھر دی مال کا کول پوچھا میں بھیراو مرے با دیا میں کروں کہیں نہیں لیتا اگر اجازت رہے تو ان گھارے چپے کہ میں بھرا کروں ماں شرین دی آوازن یہ قیدن رو سہی پر رویں چل چل کے ہر پردیدار کو بزرگا ملی اجازت رکھی میں دو ہر پردیدار کو ملی اجازت کوئی آدھی واہ اکبارا کوئی آدھی واہ اسگارا روان اللہ کوئی آدھی واہ عباس ہکا بی بی جڑی مونت ماتم کر کے آدھی واہ حسینہ روانا لے قیامت منظر آ حسین دنا میں شری نہیں ہوئی ہے جویں جھک دو پانی اند عقل مار کیا دیا کہہ دے منا تلا تو نا چیندی میرا ہاویں دلا لے تو اے نام نچا بی بی آدھی وقت دسا دسائی میں کیوے روان رو دیا بھرا نا لاڑی محبت آئی کوئی بھرا دے بھرا نہیں تا بھرا وان دنا مچاک رو روانا لے جنا بھرا وان دنا میں بی بی موت ماتم کی دائی آسمان دے پاس مو کر کے آدھی بسم اللہ سوڑے غالی دویر بی بی آدھی بسم اللہ محمد عرفیہ دویر بسم اللہ عباس دویر اللہ گواہ بی بی آدھی بسم اللہ حسن دویر ایمیں مین کریں دیا یہ شریم دے کیا دیا تو نا چینی میڈا ہمیں دلان دے منتنا تو اے نام نجا بی بی آدھی وطر سامے کی بھی روا آدھی رونی اے بھرا نال ڈاڑی محبت آئی کوئی بھرا دیا دیا انہی دیا دنام چا روانا لا جنا دیا دنام آئے بی بی دمو دمو دیا یہ
आसमान दे पास मुंह करके आदि बिस्मिल्ला निखड़ी दबाब बीबी आदि बिस्मिल्ला उजड़ी दबाबा अल्लाह गवाह रोवड़ा ले वैन बुलंद होते आयन शरीर करीब हो गई आई हाथ जोड़ किया दे कैदर मिना दला मैं गुप्पे पीर दीवरी निशानी याद अगर पी भिरा ना लाड़ी मुहब्बत आई कोई बिरादे बिराय नहीं बिरावां दनाम जागरो रवाना लाजरा बिरावां दनाम है बीबी मातम गीता है हकल मार गया दिया मैं कुड़े साथ सही मैं की बिरावा आदिया रोन ये बिराना लाड़ी मुहब्बत आई कोई बिरादे पुत्र नहीं पुत्रां दनाम चा अल्लाह गवाह रवाना ले पुत्रां दनाम है बीबी चार कदम पीछा दे हट गई है मातम कर गया दिये बिस्मिल्लाह सोने अकबर दा बाबा बीबी आदिये बिस्मिल्लाह असगर दा बाबा अल्लाह गवाह रवाना ले असगर दे अकबर दा नाम आई शरीर जल्दी नाल करीब आई आई हाथ जोड़ के आदिये मिनतला तू ना जेनी मेरा हावें दला दे मैं तो जल्दी इंतजार भी करे नहीं ए नाम न चा बीबी आदि वतरसा मैं की वेरोवा आदि बिरा ना लाडी मुहब्बत आई कोई बिरा दिया भेणा ही नहीं भेणी दा नाम चा रोवणा ले जना भेणी दा नाम है बीबी मुंह ते मातम गिदराई आसमान दे पास मुंह करके रो रो के आदि करिए बिस्मिल्लाह मैं उजड़ी ज़ैनब दा वीर बीबी आदि हां यो मैं उजड़ी आलिया दा वीर अल्लाह गवाह रोवणा ले पक लगे सी या मदीने वाली बीबी आई सरों दुपट्टा जलाएस कमर नाल बन के जल्दी नाल करीब खड़ी आई हाथ जोड़ के आदि मैं कोई सवाल दा जवाब दे आदि के आखना चाहिए रो रो के घड़ी आदि पी आई आज कल गाली ओ के दिवस दए ओ मुल्क दा नाम दसाए बीबी आदि मैं कोशिश करके आयो बन देवा तेरे पेकियां को इतलाए बीबी आदि क्या बन जाक से रो रो के घड़ी आदि वन आंख सा आलिया उजड़ गई है अल्लाह अल्लाह